اسماعیل علیہ السلام دی ولادت اور قربانی دا موضوع کمپلیٹ کریں گے، کیونکہ ویسے 18 ذی الحج گزری ہے تے حضرت عثمان غنی دی شہادت دا دن ہے، لیکن جب ممبر رسول تے بیٹھ کے بندہ گل کرے نا تے وقت گل پوری کرنی چاہیے، تو انشاءاللہ نیکسٹ میں آپ کا بھی ذکر ہوئے گا۔ الحمدللہ اسی اہل سنت و جماعتاں ساڈے تے رب دا ایڈا کرم ہے، رب دا ایڈا کرم ہے جو نبیاں دا ذکر ہوئے تاں بھی کرینے ہاں۔ تھوڑے جے بلے سو بڑے خوش قسمت ہاں، بڑے نصیبہ مقدرہ والے ہاں۔ انبیاء دا ذکر ہوئے تے تاں بھی گج بج کے کر دے ہاں، امام الانبیاء دا ذکر ہوئے تے تاں بھی گج بج کے کر دے ہاں، صحابہ دا ذکر ہوئے تے تاں بھی گج بج کے کر دے ہاں، اہل بیت دا ذکر ہوئے تے تاں بھی گج بج کے کر دے ہاں، ہاں ہاں اولیاء کاملین دا ذکر ہوئے تاں بھی گج بج کے کر دے ہاں۔ کیوں؟ میرے سونے محبوب فرمایا ذکر الانبیاء عبادہ و ذکر الصالحین کفارہ۔ انبیاء دا ذکر کریے عبادت ہوندی ہے، نیکاں دا ذکر کریے گناہ معاف ہوندے نے، ایک کملی والے دا فرمانے تے ساڈی الحمدللہ او جماعت ہے جدو بھی جس نیک دا اللہ دے پیارے دا محبوب بندیاں دا جیڑا بھی وہ مبارک دن آوے اسی سارے دا ذکر کھول کے کر دے ہوندے ہاں۔ اے رب دا کرم ہے ساڈے تے۔ میرے لجپال نبی کریم دے غلاموں توجہ کرنا، بس موضوع شروع ہے تاکہ اینڈ تک کمپلیٹ کریے۔ حضرت ابراہیم علیہ السلام نے جس ویلے رب نے مال بڑا دیتا، مویشی دیتے اور کافی رب دیاں انوار و تجلیات نعمتاں دنیا دی ہر نعمت رب نے دیتی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام ایک دن خیال پہ کرن کہ رب نے منو بہت کچھ مال دیتا، مویشی دیتے، دنیا دی ہر نعمت عطا فرمائی، تے کاش رب دا ہور فضل ہوئے نا تے 80 سال دی عمر ہو گئی رب بیٹا چلے وے۔ تھوڑے جے بلے سبحان اللہ، رب سونا بیٹا چلے وے۔ حضرت ابراہیم علیہ السلام ذہن خیال کیتا تے نال ہی ذہن یہ بھی خیال آیا کہ میرے تو بعد تاکہ نبوت دے منصب تے رسالت دے منصب تے فیض ہو جاوے، کیوں نہ میں رب دی بارگاہ وچ التجا کراں۔ میرے لجپال نبی کریم دے غلاموں حضرت سارہ جس ویلے شاہ مصر کو حضرت حاجرہ نو گفٹ دے طور تے لے کے آئیاں تے ایک دن آپ نے فرمایا کہ اے میرے سرتاج اگر آپ کو تے میں ایک سوال کراں، ایک میں عرض کرنا چاہنی ہاں۔ حضرت ابراہیم فرمایا پوچھو۔ حضرت سارہ کہنی ہیں کہ میں تواڈے نال بڑا محبت کردی ہاں، میریاں بڑیاں وفاواں، میریاں بڑیاں قربانیاں، اگر میں تانوں کوئی گل آکھاں تے میرے نال اج وعدہ کرو میری ہر گل پوری کرو گے، میری ہر گل پوری کرو گے۔ حضرت ابراہیم علیہ السلام فرمایا بالکل تے وفا کیتی ہے، قدم قدم تے آزمائش آئیں، امتحان آئے، تے میرا ساتھ دیتا، تو کسی معاملے بھی پیچھے نہیں ہری، گھبرائی نہیں، تے آج کی تیرا سوال ہے، کیا تیری خواہش ہے، جو تو آکھے گی میں تیرے حکم نو پورا کروں گا، تے اگر کمی نہیں چھوڑی تے کمی میرے ولو بھی نہیں آوے گی۔ تے حضرت سارہ کہنی ہیں کہ میری التجا ہے بے کہ جڑی منو شاہ مصر نے خادم دے طور تے حضرت حاجرہ دیتی نا گفٹ لے کے آئیاں، اے لہذا میں چاہنی ہاں کہ میری تو اولاد ہوئی نہیں تے اس نال تسی نکاح کر لو، خوشی رضا نال پہ کہنی ہاں، ویکھو رب سونا پھل چ دے وے، اتھوں کوئی رب سونا اولاد دے دے وے۔ حضرت ابراہیم نے وعدہ کیتے سی ہر گل پوری کریں گا۔ آپ نے فرمایا ٹھیک ہے میں نکاح کر لینا۔ حضرت حاجرہ نال نکاح ہو گیا، ہوں جناب ابراہیم دعا پہ منگ دینی۔ رب دا قرآن دسدا ہے تسی تے میں بھی دعا منگ دیاں، لیکن تیری تے میری دعا وچ بڑا فرق ہے۔ جدو رب دا خلیل دعا منگے حضرت ابراہیم فرمانے نا رب حب لی من الصالحین، یا اللہ منو صالحت نیک بیٹا عطا فرما۔ ہن جناب خلیل دی منگی دعا ہن رب کیویں رد کر دے وے۔ حضرت ابراہیم نے ایک بیٹے دی دعا پہ منگ دینے، آواز قدرت آئی فبشرناہ بغلام حلیم، اسا تانوں ایک حلیم بیٹے دی صبر والے بیٹے دی خوشخبری سنانے ہاں۔ میرے لجپال نبی کریم دے غلاموں وقت گزریا، او نور
جڑا حضرت آدم علیہ السلام دی پیشانی تو چلے ہویا، نبیاں دی پشت در پشت چل دیا، حضرت ابراہیم علیہ السلام دی پیشانی بھی چمک دسی، پھر آپ تو منتقل حضرت حاجرت ہویا، تے حضرت ابراہیم علیہ السلام نو رب نے بیٹا دیتا، او سونا بیٹا 80 سال دی عمر ون کے جس ویلے حضرت اسماعیل علیہ السلام پیدا ہوئے نا، تے ہن حضرت ابراہیم علیہ السلام دی تھوڑی توجہ حضرت حاجرہ وال ہو گئی، بیٹے نال بھی کھیڑدے نے، تھوڑا ٹائم بھی دیندے نے، تے جس ویلے حضرت سارہ نے ویکھیا نا تے فرمان لگیاں اے میرے سرتاج شادی تو پہلے میں ایک نور تواڈی پیشانی چ ویکھدی ساں، او من نور نظر نہیں آ رہا، آپ فرمایا او نور کوئی عام نور سے ہی سی، او نور محمد ہی سی، او سرکار دا نور سی جڑا حضرت حاجرہ کول اور پھر حضرت ابراہیم علیہ اسماعیل علیہ السلام دی پیشانی بھی چلا گیا، حضرت سارا پریشان ہو گیا، لیکن جدو ویکھیا نا حضرت حاجرہ دے نال بیٹھ دیاں تے بچے نال کھیڑ دیاں، آپ تو برداشت نہ ہویا، حضرت ابراہیم علیہ السلام نے ایک دن کہنے لگیاں اے میرے سرتاج تانوں میرا وعدہ یاد ہے؟ فرمایا یاد ہے، کی گل ہوئی سی؟ فرمایا جڑا تسی آکھو گے میں پورا کراں گی، فرمایا ہن انج کرو اپنے بیٹے نو بھی لے لو تے بیوی نو بھی لے لو تے کسی ریگستان جگہ تے چھوڑ کے آؤ، اتھوں لے جاؤ میرے کولوں، اتھوں لے جاؤ میرے کولوں۔ حضرت ابراہیم علیہ السلام جس ویلے پریشان ہوئے بھئی ہن وعدہ تے ہے بھئی جیڑی گل آکھ سے میں پوری کرے ساں، تے ایک گل تو ہن سارا دی خواہش ہے بھئی اتھوں لے جاون، کیونکہ ہن آپ تو برداشت نہ ہو سکیا نا کہ آپ بیٹے نو بھی ٹائم دے من بیوی نو بھی ٹائم دے من، تے میرے نال اگلی گل تھوڑی جی ختم ہو گئی، تے آپ نے فرمایا میری خواہش ہے کہ اتھوں لے کے چلے جاؤ۔ حضرت ابراہیم حالے سوچ رہے ہیں کہ رب دی طرف حکم آ گیا، فرمایا میرا ابراہیم جلدی کر جویں میرا سارا چاندی ہے انجے پورا کر، حضرت سارہ دی خواہش نو پورا کر۔ حضرت ابراہیم علیہ السلام فرمایا چلو بھائی حضرت حاجرہ نو تیاری کرو، پھر آپ بھی صابرہ سا نہیں پوچھا بھائی کدے تیاری کدے لے کے چلے ہو، اتنی دیر جبریل جنت چ براق بھی لے کے آ گیا، توجہ کرنا، جبریل جس ویلے براق لے کے آیا نا تے حضرت ابراہیم علیہ السلام آپ نے حضرت حاجرہ تیار کیتا، حضرت اسماعیل علیہ السلام نو لیا تے اے سواری فلسطین چ چلی، چل دیاں سفر کردیاں سرزمین حرم تے آئی جتھے آج رب دا گھر موجود ہے، اتھے آ کے جس ویلے جنگل تو سہراواں تو پہاڑاں دے درمیان آپ نے سواری روکی، حضرت ابراہیم علیہ السلام جس ویلے سواری رکی تے جبریل کہنے لگے حضور اتھے رب دا حکم سی، اتھے رب دی منشا سی، لہذا اتھے آپ کو ٹھہرا دیتا جائے۔ جبریل تے چلا گیا، سواری چلی گئی، حضرت ابراہیم علیہ السلام نے بٹھا دیتا، جس ویلے بٹھا دیتا تھوڑیاں کھجوراں دتیاں نال مشکیزہ پانی دے دیتا، فرمایا لے میری بیوی ہن تیرا رب رکھا میں بھی چلے آواں، تے وہ وادی جس جگہ تے آپ نے چھوڑے سی نا عاشق نے بھی بڑا پیارا تعارف کروایا، توجہ کرنا کہ جس ویلے حضرت ابراہیم علیہ السلام اس سرزمین تے چھوڑ کے آئے، اس وقت وادی دا منظر کیسی کہ وہ وادی جس میں سبزہ تھا نہ دانا تھا نہ پانی تھا، وہ وادی جس میں سبزہ تھا نہ دانا تھا نہ پانی تھا، اسے آباد کرنے کے لیے ابراہیم آیا تھا۔ آپ نے ٹھہرا دیتا، جڑے ویلے واپس چلنے لگے حضرت حاجرہ کہنے لگیاں او میرے سرتاج او میرے خاوند کدے سن اس بیابان ویران جگہ چھوڑ کے چلے ہو؟ آپ نے کوئی جواب نہیں دیتا۔ پھر حضرت حاجرہ فرمایا کیا اے سارا دی خواہشی تاسن اتھے چھوڑ کے چلے ہو؟ آپ پھر بھی خاموش رہے۔ تیسری دفعہ جس ویلے حضرت حاجرہ نے پوچھیا اے میرے سرتاج کیا اے رب دا حکم سی تا چھوڑ کے چلے ہو؟
تے آپ نے فرمایا ہاں ہاجرہ. اس وقت آپ بولے فرمایا مینوں بھی پتا ہے دکھ بھی ہے اتنی عمر تو بعد ایڈا سونا بیٹا ملیا ہوئے تے پھر ازمائش آ گئی امتحان آ گیا. فرمایا اتھے چھوڑ کے آؤ. فرمایا دکھ تے مینوں بھی ہے لیکن ہاجرہ کی کرا میرے رب دی مرضی سی ظاہر حکم سارا دسی حقیقت میرے رب دا حکم سی. حضرت